رب دا ولی شاہ اسماعیل شہید رحمہ اللہ کر کے جناب مقام دے اندر داخل ہویا ہے نا حضرت شاہ جی فرماتے نے اللہ اکبر اللہ میں تو انو بڑے وڈے بادشاہ دی گل سنانا چاہنا پوری کائنات دا بادشاہ ہے پوری کائنات نو بنایا تے سجایا ہے نا حضرت صاحب فرماتے نے میں گل کر لواں کہندیاں نے جی گل کرو حضرت صاحب نے بڑا پیارا خطبہ ارشاد فرمایا الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ مکمل خطبہ پڑھے آئے ناز پڑھن تو بات پڑھ دینے بسم اللہ الرحمن الرحیم والتین والزیتون وطور سینین وحاذ البلد الامین لقد خلقنا الانسان سبحان اللہ لقد خلقنا الانسان فی احسن تقویم کاش کتے تینوں سمجھ آ جائے درباراں تے پیشانیاں چکان والے نو سمجھ آ جائے اللہ لوگاں دے کٹے گوڑے چمن والے نو گل دی سمجھ آ جائے لقد خلقنا الانسان فی احسن تقویم حضرت صاحب فرماتے نے اللہ دیو بندیو گل سنو اللہ پاک نے 4 قسمہ اٹھائیاں مینو 3 دی قسم ہے مینو جناب والا تور سینہ دی قسم ہے مینو امن والے شہر دی قسم ہے مینو جناب والا زیتون دی قسم ہے لقد خلقنا الانسان فی احسن تقویم اللہ پاک فرماتے نے میں اپنے بندے نو بڑا ہی پیارا بنایا اپنے بندے نو بڑا ہی سونا بنایا ہے نا ہے کر کے اللہ دا ولی قرآن پڑھتا جا رہے ہیں اللہ دا ولی انہوں نے جناب والا اللہ دا قرآن سناندہ جا رہے ہیں اکھاں ٹول پیاں عورتاں دیاں ہے کر کے اپنیاں ٹولکیاں سٹ دیتیاں نے اللہ پراتاں سٹ دیتیاں نے بجان والے چھلے تے کنگرو سٹ دیتے نے اللہ روئی جان دیاں نے جدو ویکھیاں کہ حضرت شاہ صاحب قرآن پڑھ دے پینے عورتاں روندیاں پیاں نے نالی حضرت صاحب پڑھ دے نے نبی عبادی انی انا الغفور الرحیم میرا اللہ بڑائی غفور الرحیم میرا اللہ بڑائی مہربان نا او یار ولی تینج دا گویا کر دے جڑا لوگاں نو رب دے در تے جھکان والا ہوئے رب دے سامنے جھکان والا ہوئے پڑھ دے نے نبی عبادی انی انا الغفور الرحیم اللہ اللہ عورتاں دیاں چیخاں بلند ہو گئیاں عورتاں دیاں سسکیاں بلند ہو گئیاں جڑے آندے سی نہیں نال جانا جا کے پیغام دیتا چھتاں تے دنیا آ گئی بازاراں دے اندر دنیا جمع ہو گئی تاحت نگاہ لوگ نظر آندے پینے اللہ اکبر اللہ پہلے تعریف کی تھی پھر اللہ دی توحید دی دعوت دیتی پھر اللہ دی غفور الرحیمی دا ذکر کیتا پھر گناہاں دا ذکر کیتا میرا اللہ گناہاں نو معاف کرنے والا ہے میرا اللہ بندے دے عیباں تے پردہ پان والا ہے جدوں اینج کر کے جناب اللہ دی جناب والا حمداں سناواں بیان کیتیاں رو کر کے آندیاں نے شاہ جی دسو کرنا کیے نا شاہ صاحب فرماندے نے وضو بنا لو عورتاں نے وضو بنا لیا فرمایا سیران تے ڈبٹے لے لو ڈبٹے لے لے ڈبٹے لین تو بعد فرمایا ہر عورت 2 رکعت نماز پڑھے ایج کر کے عورتاں اکھاں ٹولتیاں پیاں نے ہنجو بغاندیاں پیاں نے ایج کر کے نماز نیت لئیے نا اللہ اکبر قیام اندر نے قیام تو بعد سجدہ رکوع کی تینا رکوع تو بعد سجدہ کی تینا سجدہ کرم تو بعد ہیں جناب سجدے دی اندر سار رکھے آئے نا حضرت صاحب نے ہیں جو ہاتھ اٹھا لے میرے اللہ تیریاں گناہگار بندیاں نو اللہ تیرے سامنے سجدہ کروا دیتا ہے
اللہ انہاں دے دلاں دی کفیت بدلنا تیرے اختیار اندر ہے اللہ اکبر ہے جو سجدے جو سر اٹھایا ہے نا اللہ پاک نے قرآن دی دولت دی وجہ تو ولی دی دعا دی برکت دی وجہ تو اللہ پاک نے ساریاں عورتاں دے دل دی کفیت بدل کے برائی ختم کر کے اللہ پاک نے دلان ہو اللہ پاک نے قرآن تے حدیث دی دولت نال مالا مال فرما دیتا ہے اے جے ولی دا کم اے جے رب دے ولی دی نشانی کے قرآن سنائے کہ قرآن سنا کے لوگاں نو رب دے در تے جھکائے لوگاں نو رب دے در تے لے کے آئے میرے اللہ اے تیریاں گناہگار بندیاں میں اپنا فرض پورا کر دیتا ہے ادا کر دیتا ہے مولا لوگاں نے میں نو بڑا روکیا اللہ میں اس گھر دے اندر آ کے پیغام توحید پیغام ایمان دی دعوت دیتی ہے اللہ ہونے نہ خالی نہ موڑی ساری عورتاں مفسرین فرمانے نے ایمان دی دولت نال مالا مال رب نے کر دیتا ہے اور جدو سر سجدے چو اٹھایا تشد مکمل ہوئی تے ساریاں ہاتھ بن کے دیاں نے شاہ جی ہون دسو کی کرنا ہے فرمایا ہون میں توانو دعوت دینا ہے جڑیاں جوان نے اپنا اپنا نکاح کر جو بوڑیاں ہو گئیاں نے رب دا ذکر کرو رب دے قرآن دی تلاوت کرو اپنی زندگی بسر محنت مزدوری کر کے کرو اور لکھی ہے کہ سب تو بڑی جڑی ملکہ سی نا انہوں نے اللہ نے بڑا حسن دیتا اور بڑا شاہانہ لباس پہننے والی ہتھوں تے اللہ تعالیٰ سونے دے زیورات پہننے والی شاہ صاحب دے قرآن سنان تو بعد نا جدو زندگی بدل گئی کفیت بدل گئی ایک دن نا چکی پیندی پئی دانے پیندی پئی تے چند عورتاں قریب آئیاں نے آکھی آندیاں نے ہاں جی ملکہ صاحب او زندگی دی اندر مزہ زیادہ ہے لطف زیادہ ہے کہ اس زندگی اندر لطف تے مزہ زیادہ ہے ملکہ نے کیا اللہ دی قسم ہے شاہ جی دی دعوت دین تو بعد جو زندگی اسی اپنائی اختیار کیتی ہے یعنی کہ ایمان والی زندگی اس زندگی اندر چکی پی کے اینا مزہ ہے کہ لکھاں کروڑاں اربہ حاصل کر کے بھی اونا مزہ نشی آیا اس زندگی اندر اے جے ولی دی نشانی اے جے ولی دا کم کہ لوگاں نو رب دے در تے جو کہے یارو اگر انجدہ کوئی ولی نظر آئے کوئی ولی انجدہ نظر آئے او دے کڑو دعا کرواؤ ایمان والا ہوئے تقوی والا ہوئے لوگاں نو قرآن اور حدیث دی دعوت دین والا ہوئے اور اللہ دا قرآن لوگاں نو سنان والا ہوئے ایسا ولی نظر آئے تے ضرور دعا کرواؤ ضرور پیار محبت کرو جیڑا ایسا ولی نہیں او دے قریب جان دی لوڑ او دے قریب نہ جائیں او ولی نہیں ہو سکتا ولا ہو سکتا ہے ولا پتہ کنوں آندے نے جیڑا مرید دے گھر آیا رات گزاری روٹی بھی کھادی سارا کچھ ہویا خدمت بھی ہوئی صبح ہوئی کٹا بھی لے گیا بچہ بھی لے گیا مجھ بھی لے گیا تے نال مٹھو دی ماں بھی لے گیا اینو آندے نے ولا بے شمار ایسے واقعات نے کہ جڑا ولی الشیطان ہے لوگاں دیاں عزتاں نال کھلواڑ کر دا پیا